اللہ دے نبی فرمایا صحابہ بہت بڑا پتھر پاش اٹاکی تو نہیں بہت بڑا پہاڑ اللہ دے نبی فرمایا جہنم دے کنارے تے اللہ رکھے اور فرشتہ نے حکم دیتا ہے دھکا دیو گرا دیو جہنم میں وہ پہاڑ گرے اور وہ تھلے گردہ گیا ہے گردہ 70 سال دے بعد آج جا کے جہنم دیتا ہے چپڑا ہے وہ دے بچن نالے آواز ہے یہ جہنم دی گہرائی بھولے پھر دے اللہ دے نبی نے جہنمی دی شکل بیان کی تھی جنہاں نو اللہ عذاب دینا نا جہنم دا شکلہ کیویں دیا کر کے دے گا نا کافراں نو دینا ہے اپنے دشمناں نو چھڈنا ہے جہنم دے اندر تے آ جڑے فلماں سانو بڑے سوہنے تے خوبصورت تے چٹے رنگ تے نیلیاں اکھیں تے کرچ مرچ تے پینٹاں تے شرٹاں تے سپرے تے خوشبواں بھائی انہاں نو جنہاں نو اسی ویکھ کے نقل کرنے اوتے بیٹھ کے داڑھی پوچھ مونڈے نہیں تے آپاں نے ملکوا مون توجہ ہے نا حمام وچ مڑیے تے تری فوٹو لگے کھلے کوئی ایں اُتاں جنڈے ہوئے کھلے نکاں دے ایں ہوئے کھلے نکاں دی داڑھی دی کٹ ہوئی کھلی کوئی ایں وجی کھلی تری 50 فوٹو ٹنگا کھلا تے ساڈے چورا دے نہیں ہوتی باندر بڑا جویں بیٹھا تینوں رسول اللہ دا نقشہ بھول گیا ہے صحابہ تے اہل بیت پیر باؤ سرکار دا تینوں بھول گیا نقشہ بابے فرید دا نہیں چنگا لگا ہے داتا حجویری دی شکل تینوں چنگی نہیں لگی جب ملائیے تے انہاں کافراں نال جڑے اللہ رسول دے دشمن نے قرآن دے دشمن نے دین اسلام دے دشمن نے اللہ دے نبی دے دشمن نے انہاں نال شکل رلاوے اللہ دے رسول دسیا جب اللہ تعالیٰ جہنم دے اندر جہنمیاں نو سٹے گا تے انہاں دی شکل وگاڑ کے سٹے گا اللہ دے نبی فرمایا جہنمی دی جڑی ہڑو ہے نا دہڑ ہک تے احد پہاڑ جڑی بڑی ہوسی فرمایا اللہ دے نبی وہ اے حسن نہیں راڑے ایڈی بد صورت تو انہاں دی شکل اللہ بگاڑنی ہے کہ ایک ہڑو دہڑ انہاں دی جنابود پہاڑ برابر لمبا کنا اونچا کنا چوڑا کنا جنہاں حاجیاں تکیا ہے انہاں دی اکھاں سلامت انہاں نو پوچھو کنا چوڑا لمبا اونچا ہے انہیں ایک دہڑ پھر نال والی پھر تھلے جناب 16 تے 32 ایک جبڑا ہے جہنمی دا تے اوندا چمڑا کنا موٹا ہے اللہ دے نبی فرمایا کہ جہنمی دا جڑا چمڑا ہے نا وہ 3 دن اگر بندہ سفر کرے تو جنہ لمبا سفر کر جاسی اتنا جہنمی دا چمڑا موٹا ہے اور دسوئی میں راسن پپو اے پپو ہی میں راسن ہائے 10 سال دے نبی گل سچی کوڑ نہیں قرآن بھی تذکرہ کیتا خیر وقت تھوڑا ہے تو خیر نال اللہ آپ مسلمانوں کو ترقی دے سی آپ دنیا فتح کرنی ہے آپ دین اسلام سکھنا ہے حالی تو آپ سکھ چکے ہیں نا آپ کو تیات ہی عمدی یہ محفلہ کیوں کرنے ہیں اس وجہ نال کرنے ہیں یار میلاد ہو رہا ہے کسی دا سال ثواب عالم سڑنے مقصد ہوتا ہے گھنٹہ سوا عوام سنے کوئی مسائل دا پتہ لگ گئے کوئی انہوں اپنی آخرت دی فکر پائے جائے کوئی انہوں نماز روزے دی پابندی دا علم آ جائے کوئی چلو اتحیات سدھی آ جائے آپ کو لوڑ ہی کوئی نہیں آپ پجام نہیں ہو سلے یا پچھو فون کرنا ہے بھئی مولوی حالی چمڑا بیٹھا ہے چوکی دے رہے مائک چھڑدا پیا ہے کو نہیں چھڑدا پیا بیٹھے او جس لے وے تو تبارہ کلہ دی بیا دل ملک تے میں دھڑا اللہ دے سارے کٹے بیٹھو تو یا دعا مانگدا ہو سی تے کئی تے وقت والے دعا تو بعد ہم دن اللہ ہدایت دے وے سانو یار ایمان نال فدے ہوندے موبائل اچ پوچھ دے غسل دے فرض کتنے کوئی آندا 5 دن کوئی آندا 7 دن ہے ساڈے مسلماناں دی حالت غسل دے فرض دا ہے پتہ وضو دے فتوانو تا ایسا ہی تساں انہاں نوں جمعے تے دسے کرو توجہ ہن نہ دسو اے جمعے تے آویں نو انہاں نوں دسو توجہ ہے صحیح وضو دے فرض نے نماز دے فرض نے توجہ ہے نہیں پتہ دعائے قنوت اتحیات زبر زیر دی غلطی موڑ حرف ایک سواد ایک سین ایک سا انہاں دا فرق کوئی ہے پتہ کوئی پتہ کی دین سکھا ہے جدو مولوی دے نیڑے نے جامنا جا کلا تے جامنا تے ٹائم جامنا ہے ہن 11 بجے ختم ہے تے تواڈی جویں سزا دے طور تے بندہ 1 بجے پڑھاوے تانوں سور لگے بھئی آسا بجیا نا تے سانوں کوئی بجیا ہے تواڈے کول ہکو بانو سی مولوی کوڑ مار دین 11 آنکھ تے 1 وجہ دتا نہیں تے مگا تو تے کوڑ ماردا
خدا دا نام لو، اللہ دے بندے او، اللہ دے بندے، اللہ دے بندے، اللہ دے بندے، خوف خدا واپس پلٹو، سیانے پڑے۔ انہاں بلایا برادری اہتمام کیتا، انہوں نے پتہ یار رائٹ یار ایسا پڑھانا ہے تو چلو یار دین کے گلاں ہو جا سنچار ہے، اور مولوی کی لینا تیرے کو، یہ کی دے رہے یہ تے آپ کھڑو رہے خزرہ تے 2 لاکھ 60 نال اللہ کلا ویچتے آئے بیٹھو۔ خیر اللہ دے نبی فرمایا جہنمیاں نو اللہ جڑا کھانا دینا نا جہنم میں، جڑے ڈڈو ناراض سبحان اللہ، جڑے اتو راضی ہو دب تے آ۔ میرے کو 50 منٹ ہو گئے، 8 منٹ میں خطاب کر سا، 2 منٹ بزرگ احمد یار صاحب نام محمد یار صاحب پھر ناز شریف سے پڑھتے ہیں پورے 11 انشاءاللہ ختم شریف پڑھے سو دل پہ ہاتھ رکھ کٹے خطرہ ایک دس ہوتے